نحمده ونصلي ونسلم على رسوله الكريم وعلى آله الطيبين الطاهرين وعلى أزواجه الطاهرات أمهات المؤمنين وعلى أصحابه الكاملين الهادين المهديين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون صدق الله مولانا العظيم وبلغنا وعلمنا رسوله النبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک سارے احباب الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا امام القبلتین وعلا آلک واصحابک یا جد الحسن والحسین احسان مانتا ہے زمانہ حسین کا احسان مانتا ہے زمانہ حسین کا حور و ملک نے گایا ترانہ حسین کا بول پو احسان مانتا ہے زمانہ حسین کا حور و ملک نے گایا ترانہ جس کے قصیدے آیت تطہیر نے پڑھے جس کے قصیدے آیت تطہیر نے پڑھے ایسا بنایا رب نے گھرانہ حسین کا ایسا بنایا رب نے گھرانہ احسان مانتا ہے زمانہ حسین کا احسان مانتا ہے زمانہ حسین کا چیخا ہے جس کی ضرب سے ہر دور کا یزید چیخا ہے جس کی ضرب سے ہر دور کا یزید ایسا بنایا رب نے نشانہ حسین کا
ایسا بنایا رب نے نشانہ حسین کا احسان مانتا ہے زمانہ حسین کا حور و ملک نے گایا ترانہ حسین کا اب بھی سخی کے ہاتھ کی تمہیں ہے 400 اب بھی سخی کے ہاتھ کی تمہیں ہے 400 صدیوں سے پٹ رہا ہے خزانہ حسین کا صدیوں سے پٹ رہا ہے خزانہ حسین کا صدیوں سے پٹ رہا ہے خزانہ حسین کا احسان مانتا ہے زمانہ حسین کا حور و ملک نے گایا ترانہ حسین کا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین رب لا تذرنی فردا وانت خیر الوارثین سیدنا کریم صلی اللہ علیہ آمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین رب لا تذرنی فردا وانت خیر الوارثین سیدنا کریم صلی اللہ تعالی علیہ وعلا آلہ واصحابہ واہل بیتہ وسلم برادران اسلام آج 10 محرم الحرام دا دن نے جمعۃ المبارک دا عزتاں اور عظمتاں برکتاں والا دہاڑا ہے مسلماناں دا بچہ بچہ جاندا ہے اے او دن ہے کہ جس نو مصطفیٰ دیاں کندیاں تے کھیڈن والا حسین کربلا دے اندر شہید کر دیتا گیا اسلام دے دامن اندر بڑیاں شہادتاں نے بڑیاں شہادتاں ہر شہید دی شہادت بڑی اعلیٰ جس نے بھی اللہ دے نام ہوتے اپنی جان دا نظرانہ پیش کیتا وہ شہید بڑا اعلیٰ مقام والا لیکن خدا دی قسمیں کائنات دے اندر جیڑی شہرت جیڑا تعارف اور جیڑی مشہوری امام حسین دی شہادت نو ملیے کسے ہور شہید دی شہادت نو اے مشہوری نہیں ملی میں گل شہرت دی کردہ پیا عظمت یا فضیلت دی گل نہیں میں تعارف دی گل کردہ پیا سید الشہداء حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ میرے سوہنے کریم آقا سب کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم حضور دے سکے چاچا جی غزوہ احد دے اندر آپ نو شہید کیتا گیا آپ دی شہادت بڑی بلند و بالا شہادت تو بعد آپ دا مسلح کیتا گیا یعنی نک کٹ دیتا گیا آپ دی اکھاں باہر کٹ دیتیاں گئیاں کن مبارک بھی کٹ دیتے گئے پیٹ چاک کر کے جگر باہر کٹیا گیا اتنا صحابہ کہندے نے میرے آقا کسے شہید دی شہادت تے اتنا نہیں روئے جتنا امیر حمزہ دی شہادت تے روئے نے لیکن میرے بھائی اسی سلام پیش کر دیاں حضرت امیر حمزہ دی شہادت نو لیکن میں آج اگر اس مجمع دے اندر کتنے لوگ بیٹھے نے میں پوچھانا کہ حضرت امیر حمزہ
حمزہ دی شہادت کس دن ہوئی ہے تے چند بندیاں نو پتہ ہوئے گا کس دن آپ دی شہادت ہے، زیادہ تر بندیاں نو نہیں پتہ ہوئے گا۔ حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ مرید مصطفیٰ مراد مصطفیٰ مسجد نبوی دے ممبر تے جنہاں نو شہید کیتا گیا، نماز پڑھدیاں شہید کیتا گیا۔ آپ دی شہادت بڑی بلند و بالا، لیکن اتنی شہرت عمر دی شہادت نو بھی نہیں ملی جتنی شہرت حسین دی شہادت نو ملی ہے۔ حضرت عثمان غنی داماد مصطفیٰ رسول اللہ دے خلیفہ جانشین مصطفیٰ، آپ نو ظلمن شہید کیتا گیا، 50 دن آپ تے پانی بند رکھیا گیا۔ لیکن آج میں پوچھا حضرت عثمان کس دن شہید ہوئے نے؟ تھوڑیاں بندیاں نو پتہ ہوئے گا 18 ذوالحج نو شہادت آپ دی ہے، زیادہ بندیاں نو نہیں پتہ، لیکن جنہاں نو پتہ ہے وہ بھی اتنا اہتمام نال حضرت عثمان دی یاد مناؤندے نہیں جتنا حسین دی یاد منائی جاندی ہے، بلکہ اس تو بھی اگے ٹر جاوی ہے۔ امام حسین دے والد محترم علی المرتضی شیر خدا تاجدار العطا اسد اللہ الغالب، آپ نو بھی مسجد دے اندر کوفہ دی جامع مسجد دے اندر شہید کیتا گیا، نماز پڑھ دیا شہید کیتا گیا۔ آپ دی شہادت نو بھی سلام ہے، لیکن آج تھوڑیاں بندیاں نو مولا علی دی شہادت دا دہاڑا پتا، زیادہ بندیاں نو نہیں پتا، جنہاں نو پتا وہ بھی اتنے اہتمام نال حضرت علی دی شہادت دا انتظام نہیں کر دے، انہوں نہیں یاد مناؤں دے۔ لیکن برادران گرامی قدر امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شہادت دا بچے بچے نو پتا ہے، جس نے بھی کلمہ پڑھے آئے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، ہر او بچہ جان دائے کہ 10ویں محرم نو زہرہ دا جایا شہید کیتا گیا ہے۔ ادھی وجہ کی ہے برادران گرامی قدر امام علی مقام امام حسین دی شہادت اتنی عام کیوں ہے؟ بندے بندے نو امام حسین دی شہادت دا پتہ کیوں ہے؟ علماء نے فرمایا ادھی ڈھیر ساری وجوہات ہیں۔ ایک وجہ ہے کہ ہر شہید دی شہادت اسلام پھیلانے شہید ہوئے نے، حضرت عمر دی شہادت اسلام پھیلانے شہید ہوئے نے، حضرت علی شہید ہوئے نے اسلام پھیلانے شہید ہوئے نے، حضرت میرے حمزہ شہید ہوئے نے اسلام پھیلانے شہید ہوئے نے۔ ہر شہید دی شہادت اسلام پھیلان واسطے ہے، پر حسین دی شہادت اسلام بچان واسطے ہے۔ اس سے واسطے شاعر بولے آتے آکھیا امت نو وسا چھڑیا امت دے امیرانے، امت نو وسا چھڑیا امت دے امیرانے، اسلام بچا چھڑیا زینب دیا ویرانے، امت نو وسا چھڑیا امت دے امیرانے، اسلام بچا چھڑیا زینب دیا ویرانے۔ لا الہ تو پڑھ لیا اب لے مزہ تاثیر کا، لا الہ تو پڑھ لیا اب لے مزہ تاثیر کا، لا الہ کی تہ کے نیچے خون ہے شبیر کا۔ ارے لا الہ کے پڑھنے والوں الا اللہ سے پوچھ لو، لا الہ کے پڑھنے والوں الا اللہ سے پوچھ لو، لا الہ تو بچ گیا گھر لٹ گیا شبیر کا، اسلام بچا چھڑیا امت دے امیرانے۔ آئیے برادران گرامی قدر میرے مولا امام علی مقام امام حسین آپ دی شہادت کیوں اتنی اعلیٰ شہادت ہے؟ اللہ دے سونے نبی نبیاں دے تاجدار امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم ساری زندگی اللہ دی بارگاہ دے اندر اے دعا کر دے رہنے یا اللہ میں نو شہادت دی موت نصیب ہو جائے۔ اللہ کریم دی بارگاہ دے اندر شہادت دیاں دعاواں تیرے میرے آقا کر دے گئے نے، اللہ دی بارگاہ دے اندر شہیدوں دیاں دعاواں کر دے گئے نے۔ دوجے پاسے تکنا میرے بھائیو اللہ کریم دا اپنے یار نال وعدہ ہے، اے میرے
میرے سونے محبوب واللہ یعصمک من الناس، اللہ آپ تیری حفاظت کرنے والا ہے، اللہ تیرے نہ کافرہ تو بچا لوے گا، اے دنیا والے تیرا کوئی نقصان نہیں کر سکتے، کوئی تینوں قتل نہیں کر سکے گا۔ میرے بھائیو گل میں سمجھانا اے جانا وا، اے دو سرکار دعاواں کر دینے، یا اللہ میں شہید ہو جاواں، شہادت دی موت نصیب ہو جائے۔ اگر اے دعا ڈائریکٹ قبول ہو جاندی ہے، براہ راست قبول ہو جاندی ہے، کوئی کافر سرکار نو شہید کر دیندا ہے، کسے جنگ اندر سرکار شہید ہو جاندے نے، لوکاں نے آکھنا کدے گیا او اللہ جڑا آپ دعوے پیا کردائی میں اپنے نبی نو بچان والا، میں اپنے نبی نو بچا لواں گا، ویکھو نہ ذرا اسا نبی نو شہید کر دیتا، اللہ دی حفاظت دا وعدہ کدے گیا ہے؟ یعنی سرکار اگر شہید ہو جاندے نے جنگ دے اندر، لوگاں نے مذاق اڑائی، کافراں نے تانے دینے آئے، بھائی اللہ ساڈے کو اپنا نبی بچا نہ سکیا، لیکن سرکار نو اگر شہادت دا رتبہ نہیں ملدا، پھر بھی اعتراض بندا ہے کہ اللہ نے اپنے یار دی دعا نو قبول کوئی نہیں کیتا، حضور دی دعا معاذ اللہ رد ہو گئی ہے۔ میرے سونے کریم لجپال نے فرمایا الحسین منی وانا من الحسین، حسین میرے وچوں ہے، میں حسین دے وچوں ہاں۔ یعنی سرکار نے دسیا اگرچہ میں شہادت دی دعا منگدا رہیا، میں میدان وچ آپ جا کے شہید نہ ہویا، رب نے حسین نو میرا عکس بنا دیتا ہے۔ غزوہ احد دے اندر مینوں تلوار لگی ہے، خون باہر نکلیا، اے شہادت مصطفیٰ دی شروع ہو گئی ہے۔ کربلا دے میدان اندر حسین مصطفیٰ دا نواسا جدوں شہید ہویا، مصطفیٰ دی شہادت مکمل ہو گئی ہے۔ یعنی علماء نے فرمایا امام حسین دی شہادت اکلی حسین دی شہادت نہیں، اے سونے مصطفیٰ دی شہادت ہے۔ آئیے برادران گرامی قدر، میرے پاک امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان اندر کے میں جا رہے نے، مدینہ پاک چھڑ کے گئے نے، مدینہ چھڑنا کوئی سوکھا کم نہیں ہوندا۔ اللہ دی قسم پچھو نظر حاجیاں کولو جڑے چند دنہ واسطے مدینے دے مہمان بن دے نے، جڑا عمرہ کرن واسطے جائے، حج کرن واسطے جائے، دا دہاڑے سونے دے مدینے دا مہمان بنے، جدوں مدینے چوں واپس نکل دائے، ڈھائی مار مار کے چٹیاں دڑیاں لے بابے روندے پے ہوندے نے، سونیا تیرا روزہ ساڈے تو جدا ہو رہا، میں نہ سنہری جالیاں تو جدا ہو رہا وا، سونیا میرا دل تڑپدا پیا ہے۔ میرے بھائیو ایک حاجی جڑا پاکستان اندر پیدا ہویا، دنیا دے کسے بھی ملک اندر پیدا ہویا، جوانی اپنے ملک اندر گزاری ہے، ایک ہفتے واسطے سونے دے مدینے دا مہمان بنے ہوئے، جدو مدینے تو واپس آنے لگ دائے، دل تڑپ بیندا ہے، ذرا دل تے ہاتھ رکھ کے سوچو نہ ذرا، حسین واسطے مدینہ چھڑنا کیڑا اوکھا ہوئے گا، جڑا نبی دا نواسا، نبی دیاں کندیاں تے کھیڈن والا، کدی سیدہ زہرا دے سینے نہ لگن والا، کدی مولا علی دیاں انگلیاں پکڑ کے چلن والا، حسین جدو مدینہ پاک چو جدا ہو کے آ رہے نے، اپنے نانا جی دے روزے تے گئے نے، کہندے نے مجھے جانا پڑے گا عظمت اسلام کی خاطر، مجھے جانا پڑے گا عظمت اسلام کی خاطر، خدا کے دین کی خاطر، نبی کے نام کی خاطر۔ امام علی مقام امام حسین اپنے نانا جان دے روزے تے گئے نے، رات دیاں تنہائیاں اندر، ارے او روزہ مبارک جتھے فرشتے سلامیاں پیش کرنے واسطے ہوندے نے، نبی دا نواسا حسین 55 سال دی عمر اپنے نانا جان دی بارگاہ دے اندر، او میرے بھائیو ذرا توجہ تے کرنا، آج ساڈا دہاڑا وطن پاکستان ہوئے، ساڈے وچوں کوئی جوان لکھاں روپیے بھر کے آپ بیرون ملک جا رہے ہوئے، کمائی واسطے جا رہے ہوئے، کاروبار واسطے جا رہے ہوئے، ذرا ایئرپورٹ تے جا کے منظر ویکھیا کرو، بھرا بھرا مانو جفے مار کے روندے پے ہوندے نے، بہناں دے سر تے ہاتھ رکھ کے روندے پے ہوندے نے۔ اوہ میرے بھائیو خدا دی قسم ہے وطن چھڑنا بڑا اوکھا کم ہوندا ہے، حالانکہ جڑا بیرون ملک جا رہے ہوندے
جاندا انہوں امید ہوندی ہے اللہ واپس لے کے آوے گا 2 سالاں تو بعد واپس اپنے ماں پیو دے دیس وچ آ جاواں گا اپنے بہنا بھراواں کول آ جاواں گا پر واہ حسین صبر والیا واہ حسین سیدہ زہرا دے شہزادیا تینوں پتہ ہے میں مدینے آخری واری سلام کردہ پہ آواں اپنی امی جان دی قبر پاک تے گئے نے پڑھ کے فاتحہ ماں دی قبر تے پیا شاہ حسین امام پکار دائے میرا بولیا چالیا معاف کری امی اے سلام ہن آخری وار دائے تیری گود اندر لکھاں سکھ پائے ہن دکھاں دا بھار پیا مار دائے میرے خون دی دین نو لوڑ پہ گئی او تائیوں کربل سفر سوار دائے اللہ دی قسم دھیاں والے ہو اپنیاں بیٹیاں نو چھڑ کے جانا بڑا اوکھا ہوندا ہے گلی گلی مدینے دی چیخ اٹھی گلی گلی مدینے دی چیخ اٹھی جدوں کربل دا شاہ سوار چلیا گلی گلی مدینے دی چیخ اٹھی جدوں کربل دا شاہ سوار چلیا اے تے جگرا حسین دا جان دائے او کیویں چھڑ کے بیٹی بیمار چلیا سیدہ سغرا نو فرمایا نی میری دھیے ہن جدائیاں دا ویلا آ گیا ہے تائیں تے سلطان باہو نے فرمایا شالا کوئی پردیسی نہ تھی وے تے ککھ جنا تو بھارے ہو گلیاں وچ رلن مانے جو لالا دے ونجارے ہو تاڑی مار اڑانا باہو اسیاں پہ ہی اڑن ہارے ہو میرے بھائیوں میں ڈائریکٹ میدان کربلا دے اندر لے کے جاواں آج چوکی بھاگٹ دے اندر کسے بڑھے بابے دا جوان پتر شہید ہو جاوے یا اپنی آئی موت را دنیا تو ٹر جاوے اللہ دی قسم بڑھے بابے دا لک ترٹ ویندا ہے بڑھے دیاں اکھاں دے سامنے اندھیرے چھا ویندے نے حالانکہ بھرا نال ہوندے نے قبیلہ سارا نال ہوندا ہے غم دیاں گھڑیاں دے اندر میرے بھائیوں کسے اپنے دا موٹا مل جاوے اے بھی بڑی نعمت ہوندی ہے بندہ اپنے دل دا غم ہلکا کر لیندا ہے پر کسے چٹھی داڑھی والے بابے دا جوان پتر ٹر جاوے نا اپنے محلے دے اندر اپنے قبیلے دے اندر اپنے خاندان دے اندر او لوگ کہندے نے بابے دے سامنے دے متر دی میت گھروں نہ چاوے آجے کدائیں انج نہ ہووے بابے دا دل کم کرنا چھڑ جاوے ارے 3 بندے نال ہون چوتھا پاوا بھی بابے نو کدی نہیں چوایا جاندا اوے اس بابے نو انج لگدا میں اپنے پتر دی میت نو کندا نہ دیندا پیا میں تے پہاڑاں دا وزن اٹھا رہا واں پر واہ حسین تیرے صبر تو میں قربان واہ حسین تیرے حوصلے تو میں قربان سارا کمہ کوہا کے بھی ہتھاں تے معصوم لال زبا کروا کے بھی امام حسین ڈولیا نہیں ہے اے زہرا دا دودھ پین والا اے رسول اللہ دے کندیاں تے کھیڈن والا اے علی المرتضی شیر خدا دے کولو سبق شہادت دے لین والا امام علی مقام امام حسین کربلا دے میدان اندر کہندے نے قاسم و عباس دیکھ بھی نہ سید ہاریا قاسم و عباس دیکھ بھی نہ سید ہاریا تیرا دتا تینوں دتا تیرے اتوں واریا برادران گرامی قدر میرے پاک امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آج ہنجے تے نہیں نہ حسین دے نعرے کائنات تے لگ دے پے آج ہنجے تے نہیں نہ حسین نو سلام کیتا جا رہا حسین نے دسیا گلاں نال تے ہر کوئی لائی پھر دا پر لا کے توڑ نبھونیاں اوکھیاں نے گلاں نال تے ہر کوئی لائی پھر دا پر لا کے توڑ
ਲੋੜ ਨਿਭਾਉਣੀਆਂ ਔਖੀਆਂ ਨੇ ਅਸਗਰ ਹੱਥਾਂ ਵਿੱਚ ਕੁਹਾ ਦੇਣਾ ਨਾਲੇ ਬਾਈ ਕਟਵਾਉਣੀਆਂ ਔਖੀਆਂ ਨੇ ओ मेरे भाईओ ये शेर पढ़ लेना सौखा काम है सुन के आंसू बहा लेना सौखा काम है पर वेखो ना करबला दे टिब्बे उत्ते कोई आम बंदा ज़बा नहीं कीता जा रहा नबी दा नूरे नज़र ज़बा कीता जा रहा सैयदा ज़हरा दा लख्ते जिगर ज़बा कीता जा रहा लेकिन मेरे इमाम अली मकाम अल्लाह दी बारगाह दे अंदर फिर भी कहंदे पैने मौला तू मैनू अमानतां दित्तियां ने मैं लेके राजी होया तो वापस बुला लिया ने मैं दे के राजी होया वा हुसैन ने शिकवा नहीं कीता ताई ते शायर बोलिया ते आखिया 3 दिन दे तिरहाए सैयद होया सब दियां खुशक ज़बाना 3 दिन दे तिरहाए सैयद होया सब दियां खुशक ज़बाना फिर भी वद वद जाना दितियां उन्हां गाज़ियां शेर जवाना बैत यजीद कबूल न कीती तक आल नबी दियां शाना आजम सबर हुसैन दा डिठा विच करबल दे मैदान अल्लाह दी कसम औलाद वालियो अपनी औलाद कोलों विछड़ना बड़ा औखा काम होंदा है अज कोई भैन बिरा दुनिया तो टुर जावे लोगां दे आंसू नहीं रुकदे पर हुसैन दुनिया नू सबर करके विखा रहा सारियां शहादतां जदों मुकम्मल हो गई ने हजरत असगर भी चले गए ने अली अकबर हम शक्ल मुस्तफा जिन्हों तक के रसूलुल्लाह दी तस्वीर सामने आ वेंदी है किताबां अंदर मैं पढ़िया है मेरे पाक इमाम दा शहजादा अली अकबर इतना रसूलुल्लाह दी तस्वीर नजर आने वाला है जदों सरकार दा विसाल हो गया सहाबा नूं जदों कमली वाले दी याद सताउंदी आई इमाम अली मकाम दे दरवाजे ते आ वेंदे आए कहंदे सन हुसैन जरा अपना पुत्र अकबर ते विखा ना असी अकबर नूं वेदियां विचों आमिना दा लाल नजर आ जांदा है बरादराने गिरामी कदर ए सोनिया शक्लां करबला दे मैदान अंदर तेरे मेरे इमाम कुर्बान करके चले गए ने सारियां शहादतां तो बाद हुण मेरे पाक इमाम दी अपनी शहादत दी वारी आ गई है अज तेरे मेरे घर दे अंदर एक फौतगी हो जावे ना लोगां नूं नमाज भुल वेंदी है लोगां नूं फर्ज भुल वेंदे ने पर दिल है उदास लेकिन ज़बान पर खुदा का कलाम है दिल है उदास लेके ज़बान पर खुदा का कलाम है ज़हरा के लाल ये तेरा ही काम है बड़ा औखा वेला आ गया जदों मेरा सोना इमाम अपनी अमशीरा सैयदा ज़ैनब नूं अलविदा करदा पिया है अल्लाह दी कसम भैणा बिरावां दे साक बड़े नाजुक होंदे ने भैणा अपनियां जानां अपने वीरां तो कुर्बान कर देनियां ने हजरत सैयदा ज़ैनब दे खैमे अंदर मेरे पाक इमाम जदों आए ने इमाम अली मकाम ने फरमाया नी मेरी अमशीर ज़ैनब हुण मेरा इम्तिहान खत्म होने वाला है पर तेरा इम्तिहान होने शुरू होने वाला है मैं ते मरद हास मेरे नाल ते संगी भी आन मैं मदीने चो चलिया अकल्ला नहीं सा अब्बास जवान मेरे नाल आई कासिम मेरे नाल आई औनो मुहम्मद मेरे नाल आए अली अकबर मेरे नाल आई नी सैयदा ज़ैनब मैं करबला पहुंचिया वां ए मैं सारी झोली खाली कर दी है तू थी है अली दी तू ज़हरा दी लाडली है हुण तेरा इम्तिहान शुरू होने वाला तेरे नाल हुसैन ने कोई नहीं होना तेरे नाल कासिम ने कोई नहीं होना तेरे नाल अब्बास जवान ने कोई नहीं होना तेरे नाल अली अकबर ने कोई नहीं होना औन मुहम्मद दी जोड़ी भी तेरी कुर्बान हो गई है नी मेरी बहन ज़ैनब तेरा इम्तिहान ते मेरे नाल भी ज्यादा है मेरी बहन ज़ैनब जदों बिरा दा लाशा वेखे ना तो बेसब्री दा इजहार नहीं करना मेरी बहन ज़ैनब चेहरे ते तमाचे नहीं मारने वैन नहीं करने अपने वाल नहीं खोलने बल्कि सबर दा इजहार करना है असी साबरां दी औलाद आ दुनिया नो सबर करके विखाना है मेरे पाक इमाम रोंदे जा रहे ने अपनी बहन दे नाल आखिरी मुलाकात
ملاقات کر دے جا رہے نے سیدہ زینب دیاں اکھاں وچ آنسو نے آخر ہین تے دوویں بہن برا انسان نہ دوواں دے جسم اندر انسانی دل تڑپدا پیا حضرت سیدہ زینب نے اپنے ویر دے ہتھاں نو بوسے دتے نے اپنے ویر دا متھا چم کے فرمایا او میرے ویرا جس علی دی تو اولاد ہے اس علی دا خون میریاں رگاں اندر ہے جس زہرا دا تو دودھ پیتا ہے اس زہرا دی گود وچ میں پلن والی ہاں میرے بھائی حسین جدوں تو دنیا تو ٹر جاویں گا میں انج صبر کر کے وکھا دیواں گی دنیا نو پتہ چل جائے گا اگر علی دی پگ دا وارث حسین صبر والا ہے تے زہرا دی چادر دی وارث زینب بھی صبر والی ہے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ نو اپنی ہمشیرہ دے نال سیدہ زینب دے نال آخری ملاقات کی تھی میرے بھائی میں کتھو الفاظ لے آواں اے ملاقات جس ویلے بہن نو پتہ ہے میں اپنے ویر دا چہرہ آخری باری ویکھدی پیاں اور برا نو پتہ ہے میں اپنی بہن نو اپنی ہمشیر نو اتھے بے آب ہو گیا میدان دندر میں بنا سہارے تو اللہ دے سہارے تے چھڑ کے جا رہے ہیں کہاں تے میرے بھائیو اعظم چشتی مرحوم بولے دیا کیا ہک ہک کر کے سارے ٹر گئے ہن آئی حسین دیواری ہک ہک کر کے سارے ٹر گئے ہن آئی حسین دیواری بہن آکھے میں صدقے ویرا میری جان تیرے تو واری جلدی آویں دیر نہ لاویں پیچھے کلی بہن بیچاری زینب پھڑ کے واگ گھوڑے دی کر کر زاری نواں لباس پوا کے زینب کیتا ہتھی ودیا بھائی ایک ہی جانے اس قیدی بننا کھڑی سر تے آن جدائی میں کے دساں درد زینب دا جدی لٹ گئی کل خدائی آزم کم گیا عرش خدا دا جدوں بہن تو بچھڑیا بھائی اللہ دی قسم بہنا والے ہو بہنا دے دل بڑے نازک ہوندے جے خدا دی قسم بہنا کولو اپنے ویراں دیاں تکلیفاں برداشت نہیں ہونیاں لیکن علی دی شہزادی دعاواں دے کے اپنے بھائی نو رخصت کر دی پئی ہے اور آخری لمحات میرے امام دی روانگی دے آ گئے نے حضرت سیدنا امام زین العابدین دے خیمے اندر گئے نے 15 سالاں دا میرے آقا دا پتر ہے امام حسین دا بیٹا بخار نہ جسم تڑپدا پیا ہے لیکن بار بار اٹھن دی کوشش کردے نے اٹھیا نہیں جاندا میرے امام گئے نے جا کے اپنا سینہ امام زین العابدین دے سینے نال لایا ہے فرمایا بیٹا میں تن اپنے نانے کولوں منگ کے بچایا ہے اپنی امی کولوں منگ کے بچایا ہے میں تینوں اجازت نہیں دیواں گا امام زین العابدین کہندے نے ابا جی مینوں بھی شہادت دی اجازت دے دیو نا آپ نے فرمایا نہیں میرے نانے نے فرمایا سی میری نسل فاطمہ دی نسل وچوں چلے گی اور میرے پتر زین العابدین تو میری نسل دا وارث ہے اپنی پھپھی نو تو کربلا دے میدان وچوں مدینے لے کے جانا ہے خدا دی قسم ہے کیسا منظر ہوے گا جدوں 56 سال دا میرا بڑھا امام حسین اپنے بیمار پتر نو اللہ دے حوالے کر کے جا رہا پھٹ گئے جگر پہاڑاں دے تے کم گیا عالم سارا پھٹ گئے جگر پہاڑاں دے تے کم گیا عالم سارا علی اصغر دے نازک حلقوں جدوں نکلیا خون فوارا ہن میرے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ نو گھوڑے تے سوار ہو کے جدوں جنگ والے میدان اندر گئے نے آخری خطبہ خطیب کربلا دا آخری خطبہ شہید کربلا دا کوفیاں نو مخاطب کر کے فرمایا او کوفیو دن پتہ نہیں دوڑے سامنے کون
کون کھلوتا ہویا ہے؟ میں علی دا بیٹا، میں زہرا دا لخت جگراں، جس نبی دا کلمہ پڑھ دیو اس نبی دیاں زلفاں نال کھیڈن والا حسین، جس نبی دا کلمہ پڑھ دیو اس نبی دے کندھیاں تے کھیڈن والا حسین۔ اس کائنات اندر اس وقت میرے تو سوا نبی دا دوترا کوئی نہیں، میں حق اللہ نبی دا دوترا واں، میرے خون دے نال اپنے ہتھاں نو آلودہ نہ کرنا، میرے قتل دے نال اپنی نسلاں نو بدبخت نہ بنانا، اجے بھی موقع جے میرے نانے دے سچے دین نو من لو، اس یزید بدبخت دی بیعت نو ختم کر دیو جڑا رسول اللہ دی شریعت نو اجاڑن والا ہے، جڑا شراب پلان والا، جڑا گانے گوان والا، جڑا تاش کھیڈن کھڈان والا، جڑا نمازاں ضائع کرن والا، اس یزید تو ہٹ جاؤ، کیونکہ سچے کبھی باطل کی حمایت نہیں کرتے، سر نیزے پہ چڑھ جاتا ہے پر غیر کی بیعت نہیں کرتے۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کربلا دے میدان اندر آخری خطبہ جدو دیتا نا، او یزید دی فوج آڑے ہو کل نو کوئی اے نہ آکھے کہ سن تے پتہ ہی کوئی نہ کہ حسین کون ہے، سن نہیں پتا کہ اسی کدے خلاف تلواراں لے کے آیا سے، آؤ میں دسنا، انا حسین ابن علی ابن ابی طالب، میں حسین بن علی بن ابو طالب ہاں، جڑا رسول اللہ دا دوترا، میری خاطر میرے نانے نے سجدے لمبے کر دیتے، میں او حسین ہاں جڑا زہرا دی گود اندر کھیڈن والا، میں او حسین ہاں، آ جاؤ اج بھی میرے دامنے چ آ جاؤ۔ جنگ شروع ہون تو پہلے ہورنو جدو امام علی مقام دیاں گلاں ذہن وچ آ گئیاں نا، دل و دماغ وچ آ گئیاں، اور نے آکھیا اے امام میں تو اتھے ڈک کے لے آندا، قابو کر کے لے آندا، میں تو گھیریا، اگر میں ہن توبہ کر لواں معافی منگ لواں میرے واسطے ہے کوئی راہ معافی دا کہ کوئی نہ؟ اللہ دی قسم کائنات تے لجپال حسین نے فرمایا اوئے ہور دیر کس گل دی ہے، میں اپنے پتراں دے قتل بھی معاف کر دیواں گا، بس میرے نبی دے جھنڈے دے تھلے آ جا۔ اے میرے پاک امام دا اپنے نانا دی امت واسطے پیغام ہے کہ یزید اور حسین دی لڑائی نہیں، صرف یزید اور حسین کی جنگ نہیں، یہ یزیدیت اور حسینیت کی جنگ ہے۔ یزید مصطفیٰ کی شریعت کو تار کرنے والا، حسین مصطفیٰ کی شریعت سے پیار کرنے والا، یزید سجدیاں نو ہٹان والا، امام حسین سجدیاں نال مسجداں آباد کرنے والا، یزید قرآن بند کرنے والا، حسین قرآن دیاں تلاوتاں کرنے والا۔ آج حسینی ہون دا اظہار کیویں ہوے گا؟ خالی شعر سن لئیے، چول بنڈ لویے، کھا چھڑیے، محفلہ کرا چھڑیے، نہیں، اے بھی ضروری ہے، لیکن سب تو پہلے کردار حسین والا، گفتار حسین والی، سچ ساڑی زبان تے ہوئے، ساڑیاں اکھاں تو ماواں بہناں بیٹیاں دی عزت محفوظ ہوئے، بدنگاہی نہ کریے، دھوکہ نہ دئیے، ملاوٹ نہ کریے، کسے دا حق نہ کھائیے، اے حسینی کردار ہے۔ اللہ تعالیٰ سن سارے نو دنیا اور آخرت دے اندر امام حسین دی سنگت نصیب فرمائے۔ اجی اٹھنا نہیں، دو اعلان سن لو، ایک تو انشاءاللہ اے ہون نماز جمعہ تو بعد اتھے